مگر نال جاگنا میں شعر پڑھدا پیا حقیقت بالکل نواں جہا شعر تے ہن جدوں لکھیا ہے مگر شعر ایسا ہے کہ میں سٹیج تو سجادہ نشین تو لے کے جڑا بندہ حیدر محمد دی سنت سمجھ ذکر اعلیٰ بلاون دی کائی لوڑ نہیں ذکر حیدر محمد دی سنت سمجھ ذکر اعلیٰ بلاون دی کائی لوڑ نہیں اور اگلے شعر نہ رہنا کہ جیڑا ناد علی دا نہ واقف ہوئے ان تلاوت سناون دی کائی لوڑ ذکر حیدر محمد دی سنت سمجھ ذکر اعلیٰ بلاون دی کائی لوڑ نہیں جیڑا ناد علی دا نہ واقف ہوئے ان تلاوت سناون دی کائی لوڑ نہیں کعبے بڑی مہربانی کی بلا صاحب کعبے آلے دا منکر نہ کعبے ونے نیکی یہ جئی کماون دی کائی لوڑ نہیں ہووے منظور نہیں رب دی دربار وچ ہووے منظور نہیں رب دے دربار وچ او فریضہ نبھاون ہووے منظور نہیں رب دے دربار وچ او فریضہ نبھاون دی کائی لوڑ نہیں کیوں کہ جیڑا ہووے پسند نہ محمد مکم جیڑا ہووے پسند نہ محمد مکم پکی گل خدا نو وہ باندا بھی نہیں جینوں مدنی اٹھاوے تے محفل وچوں اونوں من وچ وساون تے کہے بسم اللہ جی بڑی مہربانی کہ ذکر حیدر محمد دی سنت سمجھ ذکر اعلیٰ بھلا